الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے حضرات الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ محبت نال سارے حضرات پڑھیے الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ و اصحابکہ یا نعمت اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلکہ و اصحابکہ یا خاتم النبیین انوار دی ہندیے انوار دی ہندیے برسات مدینے وچ انوار دی ہندیے برسات مدینے وچ مل کے آکھو انوار دی ہندیے برسات مدینے وچ بن دیئے گناہگارو ہر بات مدینے وچ بن دیئے گناہگارو ہر بات مدینے وچ سرکار دی چوکھٹ تے جھرمٹ فقیراں دا ہے کہ نہیں سرکار دی بارگاہ چ پوری دنیا تو سرکار دے غلام گئے ہوندے نے شاعر کہندا ہے سرکار دی چوکھٹ تے جھرمٹ فقیراں دا سلطان بھی منگ دینے خیرات
रात मदीने विच सुल्तान भी मंगे देने खैरात मदीने विच उन्हां दे मुकद्दरां दी की रीस करे कोई उन्हां दे मुकद्दरां दी की रीस करे कोई लंघदे ने जिदे यारो दिन रात मदीने विच लंघदे ने जिदे यारो दिन रात मदीने विच सर भार गरीबी दा कुछ रातां भी लम्मियां ने ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਗਰੀਬ ਬੈਠਾ ਨਾ ਗਰੀਬ ਉਧਰ ਸ਼ੇਰ ਨੂੰ ਜ਼ਰਾ ਸੁਣਨਾ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਸ਼ਾਇਰ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਸਰ ਭਾਰ ਗਰੀਬੀ ਦਾ ਕੁਝ ਰਾਤਾਂ ਵੀ ਲੰਮੀਆਂ ਨੇ ਜਾਵਣ ਹੀ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਹਾਲਾਤ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਜਾਵਣ ਹੀ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਹਾਲਾਤ ਮਦੀਨੇ ਵਿੱਚ اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مرکزی جامع مسجد تاجدار مدینہ محمدی چوک سات چک دے اندر دور و نزدیک تو تشریف لے کے آن والے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غیرت مند غلاموں اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ رب العالمین حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ ساڑی ساریاں دی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے جتنے آئے ہو اللہ صاحب دا آنا جانا بیٹھنا ذکر کرنا سننا سنانا قبول و منظور فرمائے قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے اسنو دارین دیاں سعادتاں دا باعث بنائے اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اے محبوب صلی اللہ علیہ وسلم سونے اپنے مبارک وحیوں یوہا والے مقدس اور سونے سونے لب کھولو اور مٹھا مٹھا بولو تسی بھی تھوڑا تھوڑا بولو ذرا ایک باری سبحان اللہ میں کہ 3-4 جمعے ہو گئے نے دیکھ رہے ہیں تساں دوستاں دی صورتاں دیکھ رہے ہیں چہرے تواڈے دیکھ رہے ہیں ماشاءاللہ بڑی محبت نال سنن واسطے تشریف لے کے آندے ہو یاد رکھو جدو خطیب تقریر کر دے نا او دی زبان تو پہلا جملہ نکلے الحمدللہ رب العالمین تو تواڈیاں زباناں وچوں نکلنا چاہیے سبحان اللہ تاکہ
بعد جڑے باہر کھلوتے ہیں انہوں نے بھی پتہ لگے کہ میں مسجد دے اندر کلا مولوی نہیں بیٹھا، عوام بہ کے سن دی پئی ہے سبحان اللہ ماشاءاللہ آکھدے پہلے ایڈ کر کے ایک ذوق بنے محفل دا۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا قل اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سونے اپنے وحیوں یوحا والے سونے اور مبارک لب کھولو اور ارشاد فرماؤ یا اللہ میں کی کماں؟ اللہ کریم نے فرمایا محبوب تسی فرماؤ ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو، اگر تسی یہ چاہندے ہو کہ اللہ تواڈے نال پیار کرن لگ پوے، ہور سوکھا کر دینا، اگر تسی یہ چاہندے ہو کہ تسی اللہ دے محبوب بن جاؤ کہ اللہ تواڈے نال پیار کرن لگ پوے، تو یا اللہ پھر کی کرنا پوے گا؟ اللہ کریم نے فرمایا محبوب انہاں اپنے غلامان آکھو اگر یہ چاہندے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے تو انہاں نو کہو فتبعونی، پھر انج کرو میں محمد مصطفیٰ دی اتباع کرو، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اتباع کرو، میرے نقش قدم تے چلو۔ یا اللہ پھر کی ہوئے گا؟ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اگر تسی انج کرو گے کہ میرے محبوب دے نقش قدم تے چلو گے، میرے محبوب دی اتباع کرو گے، فرمایا یحببکم اللہ، تو آڈے دل دی تمنا ہے کہ تسی اللہ دے محبوب بن جاؤ، اللہ تو آڈے نال پیار کرن لگ پوے، فرمایا میرے محبوب دے نقش قدم تے تسی ٹوڑو، میرے حبیب دی اتباع کرو، فرمایا پھر تو انو چوکھے مشقت چپین دی ضرورت نہیں پوے گی، فرمایا یار دے قدمہ تے قدم رکھ کے تسی ٹوڑ دے رہو، میں تو انو آپ ہی اپنا محبوب بنا لواں گا، میں خود تو آڈے نال پیار کرن لگ پاواں گا۔ یا اللہ صرف پیار ہی کریں گا، صرف پیار کریں گا؟ اللہ کریم نے فرمایا نہیں، یا اللہ اور کی کریں گا؟ رب کائنات نے فرمایا پہلی گلے میں پیار کروں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، دوسری گلے میں تیری زندگی دے پچھلے جننے گناہ ہوئے نے سارے ہی معاف کر دیں گا۔ ہائے ہائے ہائے، جتنے تیری زندگی دے پچھلے گناہ ہوئے نے اللہ فرمانا سب معاف کر دیں گا۔ واللہ غفور الرحیم، فرمایا اللہ بخشنے والا بھی ہے اور رحم فرمانے والا بھی ہے۔ گرامی قدر حضرات، ایک قرآن پاک دے چند الفاظ سن جنہ دا ترجمہ جناب دے گوش گزار کیتا ہے۔ آؤ ہندرہ تھوڑا جا اس نو آیت دا تھوڑا جا مفہوم اگے کر کے تھوڑا جا تفصیل نال بیان کرنا چاہنا۔ یا اللہ جڑا تیرے محبوب دے نقش قدم تے چلے او دے نال تو کرنا پیار، تے جدے نال تو پیار کرن لگ پویں پھر او دے نال ہوندا کی ہے؟ تے یا اللہ سانو کی میں پتہ لگے گا کہ تو فلانے بندے نال پیار پیا کرنا ہے؟ سانو کی میں پتہ لگے گا کہ فلاں بندے نال تو پیار کرنا ہے؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، حضور فرماندے نے اللہ جدو کسے بندے نال پیار کردا ہے، اللہ ہو کے ہائے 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 اللہ ہو کے حضور فرماندے نے اللہ جدو کسے بندے نال پیار کر دے نا اللہ پر فرماندہ جبریل یا اللہ حکم، اللہ فرماندہ جبریل او زمین اتے جڑا فلانا بندہ ہی نا منو اس بندے نال پیار ہو گیا ہے، ہائے ہائے اس بندے نال منو ماشاءاللہ تھوڑا جا بولا جا رہا ماشاءاللہ تھوڑا جا ہو رچی، بس میں ہور کچھ نہیں چاہتا، بس یہ نہیں چاہنا پیار نال وہ میری زبان انج دی نہیں وہ بول دے کہ انہوں مرو تسی نہیں، پیار دے نال جڑی گل ہو جانی، جڑا کام پیار چندہ ہے وہ اوکھے ہو کے نہیں ہو سکتا، جڑا پیار نال کام ہو جانا وہ دے ورگی گل نہیں کوئی نہیں۔ سبحان اللہ، تو ذرا پیار دے نال ایک باری فرماؤ ذرا۔ اللہ کریم نے فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ فرمایا واللیل دیاں زلفاں والیا سونیا
اپنے مبارک لب کھول کے تسی ارشاد فرما دے ہو یا اللہ تو جو کہنا ہے آپ ہی کہہ لے اپنے حبیب نو کیوں فرما رہے ہیں اے حبیب تسی آکھو اللہ دی بارگاہ وچوں جواب ہوندا ہے کائنات والےو میں اللہ واں میں کلا واں میں اللہ واں میں خود بھی کہہ سکنا واں پر میری مرضی ہے وے میری منشا ہے وے میری رضا ہے وے میں چاہتا ہوں گل میری ہووے زبان میرے محبوب دی ہووے میری مرضی تے میری منشا تے رضا ہے وے میں چاہتا ہوں گل میری ہووے زبان میرے حبیب دی ہووے تاندلیاں والے دا پیر سید محمد ناصر شاہ بولیا ناصر شاہ بول کے آندے رخ جدوں بول دے تے بور وچوں بول دے رخ جدوں بول دے تے بور وچوں بول دے اے مقام موسیٰ نبی دا کوہ تور وچوں بول دے اور فیض بابے بلے دا قصور وچوں بول دے پر رب جدوں بول دے اے رب جدوں بول دے حضور وچوں بول دے اللہ کریم نے فرمایا بلے علیہ دلفا والیا تسی فرما دیو اے لوگوں اگر اللہ نال محبت کرنا چاہ دیو پھر میری اتباع کرو جدوں اے میری اتباع کرنگے آقا پھر کی ملے گا میرے کریم نبی نے فرمایا غلامو اللہ دا ارشاد ہے اللہ فرما دا لوگوں جدوں تسی میرے محبوب دی اتباع کرو گے میں اللہ تھوڑے نال پیار کرن لگ پاواں گا تو ہاں زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیاں گا یا اللہ کہ جدوں تو کسے بندے نال پیار کرنا ہے کیویں پتہ لگے گا کہ فلاں بندے نال اللہ پیار کر دے آؤ سنا میرے کریم نبی دا ارشاد گرامی حضور فرماندے نے اللہ جدوں کسے بندے نال پیار کردا ہے اللہ جبریل نو فرماندا جبریل مولا حکم ہوے اللہ فرماندا جبریل ویکھ زمین اتے او جڑا فلانا بندہ ہے مینوں اس بندے نال پیار ہو گیا ہے مینو اس بندے نال پیار ہو گیا توجہ نہ سننا تے جبریل کہندا یا اللہ ہن میرے واسطے کی حکم ہے اللہ فرماندا جبریل جس بندے نال مینو پیار ہویا ہے اے دس تو اودے نال نہیں کرنا پیار جدے نال مینو پیار ہو گیا ہے تو اودے نال پیار نہیں کرنا جبریل کہندا یا اللہ کیوں نہیں جدے نال تو پیار کرے گا یا اللہ میں بھی اودے نال پیار کراں گا یا اللہ مینوں بھی اودے نال پیار ہے اللہ فرماندا جبریل ہن انج کر آسماناں وچ اعلان کر دے او آسماناں تے رہن والےو فلانے بندے نال اللہ نو پیار ہو گیا ہے تسی بھی کرو فلانے بندے نال اللہ نو پیار ہو گیا ہے تسی بھی اس بندے نال پیار کرو جبریل کہندا یا اللہ آسماناں تے اعلان کر دیتا ہے ہن کی حکم ہے اللہ فرماندا جبریل ہن زمین تے چلا جا زمین تے اعلان کر او زمین تے رہن والیو فلانے بندے نال اللہ نو پیار ہو گیا ہے تسی بھی فلانے بندے نال پیار کرو آؤ ہن میں اپنا موضوع چھیڑنا چاہنا جیڑا موضوع اشتہار تسی پڑھ چکی ہو آج لوگ کیوں سلطان محمود غزنوی کر دیئے آج کوئی کسے دا نام لینا پسند نہیں کردہ آج 1000 سال تو زیادہ عرصہ بیت چکی ہے آج بھی دنیا جدو سلطان محمود غزنوی دا نام نہیں دیئے حیان اکھاں جھک جاندیاں نے اے دے وچ تہاڈا کوئی کمال نہیں وجہ سی
صرف وے انہاں مصطفیٰ دے نقش قدم تے چل کے زندگی گزاری ہے اللہ انہاں نال پیار کیتا ہے تے اللہ نے فرمایا جبریل اعلان کر دیو زمین والیو اے مینوں بھی اے دے نال پیار ہے تے جدے نال رب حکم دے چھڑے اے دے نال پیار کرو 1000 سال ہو گیا ہے مسلمان اج بھی سلطان محمود غزنوی نال پیار کر دے رہنے کر رہنے 1000 سال ہو چلے ہیں سلطان محمود غزنوی نو دنیا تو تقریباً پردہ فرمایا آج بھی دنیا انہاں دے گیت گاندی پئی ترانے پڑھ دی ہے وجہ کی ہے وجہ ہے کہ اللہ نے انہاں دی محبت ایمان والیاں دے دلاں وچ پا چھڑی ہے انہاں دی محبت ایمان والیاں دے دلاں وچ پائی ہے سننا ذرا توجہ ہے سارے دی غزنی دے اندر ایک بادشاہ ہے جدہ نام ہے امیر ناصر الدین سبکتگین کی نام ہے اے یاد رکھیا جے میں تقریر دے انڈ تے نام پوچھ لینا تو آڑے تو تُسی مولوی چیک کرنا ہوں دے ہو مولوی دا بھی آکے کدی کدی تو آنے بھی چیک کر لوے کی نام ہے امیر ناصر الدین چلو اوکھے رہن دے ہو اینا تو یاد رکھ لو گے نا امیر ناصر الدین اگے بھی دس دینا سبکتگین سین بے کاف تے گاف یہ نون یہ ان بعد کیس تو سن کے پھر لکھ لیا جائے امیر ناصر الدین سبکتگین بادشاہ ہے غزنی دا ایک دن اپنے ایک غلام نو نال لے کے جنگل وچ آیا شکار کرنا واسطے کتھے آیا بولیے درہ کتھے آیا سارے بولیے کتھے آیا پھر محبت نہ بولو درہ کتھے آیا توجہ جنگل وچ شکار کرنا سے آیا سفر کر دیا نا جنگل وچ ٹر دیا امیر ناصر الدین نے ایک ہرن دا بچہ پھڑ لیا ایک ہرن دا بچہ ایک پھڑ لیا ہرنی دا بچہ پھڑ لیا انہیں تے بچے نو پھڑ کے نا تے کھچ کے لے کے جا رہے ہیں ٹر دیاں اچانک ناصر الدین سبکتگین نے انج نظر پیچھے کر کے بیکھیا پیچھے جدو ناصر الدین نے تیان پیچھے کیتا نا تے ویکھدا کی ہے او جڑا بچہ پھڑ کے لیاندہ سی نا ہرن دا او دی ماں پیچھے پیچھے دوڑ دی ہوندی پئی او دی ماں پیچھے پیچھے آ رہی جدو دی ماں پیچھے ہوندی نا ناصر الدین نے ایک نظر پیچھے بیکھیا تے پھر انہوں پھڑ کے بچے نو کھچی جائے تھوڑا جا ٹریا تے پھر انہوں نے بیکھیا بھی شاید وہ ٹر گئی ہوئے گی پھر جدو پیچھے بیکھیا نا پھر بیکھدا ہے وہ دی ماں پھر پیچھے پیچھے بیکھے ناصر الدین تھوڑا جا ہو رگے گیا پھر انج پیچھے پرت کے بیکھیا بیکھدا ہے کہ واقعتاً وہ پیچھے نہیں ہٹی بلکہ ادھے پیچھے پیچھے آن رہی ناصر الدین رک کے نا انج پیچھے بیکھیا ادھر اس بچے دی ماں ہرنی جڑی ہے نا وہ ہن کھلو گئی ادھر ناصر الدین کھڑا آیا پیچھے ہرنی کھلو گئی ہرنی کھلو کے نا انج ناصر الدین دیاں اکھاں وچ اکھاں پا کے تے رحم دی اپیل کی تھی رحم دی اپیل کی تھی انج ویکھ دی او دے ولوں امیر ناصر الدین نے جدوں اس بچے دی ماں ولوں ویکھیا نا تے اونوں او دی ماں تے رحم آ گیا ہائے محمد قاسم فرشتہ نے قبلہ پیر صاحب تاریخ فرشتہ دے اندر کمال کی تھی امیر ناصر الدین نے جدوں ہرنی ولوں تکیا ہے ہرنی رحم دیاں نگاہاں نال بادشاہ ولوں پئی ویکھ دی ہے گویا اپنے دل وچ کہندی پئی ہے اے بادشاہ اے میرے دل دا ٹکڑا ہے انہوں لے کے نہ جائیں بادشاہ نے جدوں اس ہرنی ولوں ویکھے اس ہرنی تے بادشاہ نو رحم آ گیا بادشاہ نے ہرنی نو چھڑ دیتا بچے نو چھڑیا جدوں بچہ چھڑیا ہرنی دوڑ کے اپنے بچے دے قریب آئی ہے بچے نو لے کے ہرنی پیچھے دوڑی ہے قاسم فرشتہ کہندا ہے اے مورخ دا نام ہے محمد قاسم فرشتہ آدھا جدوں ہرنی اپنا بچہ لے کے پیچھے دوڑی ہے دوڑ دیاں اس ہرنی نے ایک مقام تے روکے انج پھر پرت کے بادشاہ ولوں ویکھیا پھر تھوڑا
جا ٹری ہے ٹر کے پھر رک کے بادشاہ والوں ویکھے گویا ان شکریہ پہ ادا کر دی جاندی ہے بادشاہ اپنے گھر وچ آ گیا رات پئی ہے اے سبکتگین بادشاہ جدوں اپنے بستر تے لیٹیا ہے آؤ سنو مسلمانوں او خدا بڑا رحم فرمان والا ہے کہ مصطفیٰ بھی رحیم نے جدوں اس بادشاہ نے اس ہرنی دے بچے تے رحم کیتا ہے بادشاہ رات نو اپنے بستر تے لیٹ گیا جدوں اکھاں بند ہوئیاں نے ادھر اکھاں بند ہوئیاں نے قسمت جاگ اٹھی ہے خواب دے وچ نبیاں دے امام تشریف لے آئے نے امام الانبیاء تشریف لے آئے آپ نے فرمایا اے ناصر الدین جی آقا فرمایا ناصر الدین آج تو ہرنی دے اتے بڑا رحم کیتا ہے او دے بچے تے رحم کیتا ہی فرمایا آج تو اس ہرنی دے بچے تے رحم کیتا ہے اللہ نے تیرے تے بھی رحم فرما چھڑے آئے فرمایا اللہ نے تیرے تے بھی رحم فرما چھڑے فرمایا بادشاہ اللہ تیرے تے بھی رحم فرمایا ہے کہ اللہ دی بارگاہ دے اندر تو مقبول ہو گئے میرے کریم نبی اتنا جملہ ارشاد فرما کے میرے آقا چلے گئے چند دینہ تو بعد بادشاہ اپنے گھر وچ ستا ہے خواب دے اندر ویکھ دے کہ اے دے گھر دے اندر ایک شمعدان بلدا پیا ہے او دے وچوں روشنی پئی نکل دی ہے اچانک ویکھدا ہے شمعدان وچوں ایک درخت نمودار ہویا ہے درخت ایڈا بڑا ہویا ہے او درخت اتنا وسیع ہوندا گیا ہے کہ ساری کائنات دے اوتے او درخت دا سایہ ہو گیا ہر پاسے درخت دا سایہ ہی سایہ بادشاہ بڑا حیران ہے کہ ایک شمعدان وچوں درخت نکلیا ہے اور او دا سایہ ساری دنیا تے پھیلدا جاندا پیا اے بادشاہ اے خواب ویندیاں اچانک بادشاہ دی آنکھ کھلی ہے ادھر آنکھ کھلی ہے اے 357 ہجری ہے جب محرم دی 10ویں رات سی جدوں اے بادشاہ نے خواب ویکھے ہے ادھر ایدی آنکھ کھلی ہے ادھر ایک نکرانی دروازے تے آ کے دستک دیتی ہے اے بادشاہ اٹھیا ہے پوچھیا کون ہے عرض کی دی حضور میں تھوڑی خادم آئی ہوں ناصر الدین بول کے دس کی لین آئی ہے آدھی جناب مبارک دین آئی ہوں بادشاہ آکھیا کس چیز دی مبارک دین آئی ہے آدھی حضور اللہ نے تھوانو ایک جانور کا پتر دیتا ہے اس پتر دی مبارک دین واسطے آئی ہوں بادشاہ جدو نکرانی دا اتنا جملہ سنے تکبیر دا نعرہ مار کے اپنے بیڈ تو تھلے اتریا ہے کہ آسمان وال نظر اٹھا کے آدھا الحمدللہ رب العالمین آدھا یا اللہ خواب بھی بڑا چنگا ویکھیا ہے کہ بشارت بھی بڑی چنگی لبی ہے کہ جڑا پتر مینوں مولا تو دیتا ہے ایدہ نام بھی میں محمود رکھ چھڑے اس پتر دا نام کی رکھے ہے بولیے ایدہ نام کی رکھے ہے یا اللہ اس پتر دا نام میں محمود رکھ دیتا ہے جنہوں دنیا سلطان محمود غزنوی آخری ہے جنہوں دنیا سلطان محمود غزنوی کہہ دیا سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ امیر ناصر الدین سبکتگین ایدہ بیٹا پروان چڑھ دا رہا بادشاہ دے گھر وچ لیکن یہ بادشاہ دے گھراں دے وچ عموماً تربیت تے بڑی عجیب قسم دی ہوندی پر جدا پیو ایڈا چنگا ہوئے جنہوں خواب وچ آمنہ دے لال دی زیارت ہو جائے او دے گھر وچ تربیت پان والا پتر سلطان محمود غزنوی نماز دا پابند روزے دا پابند تہجد دا پابند قرآن دا عالم دے حافظ زندگی گزر دی رہی جدوں تخت نشین ہویا نا سلطان محمود غزنوی چونکہ وقت انتہائی قلیل ہے تے گلاں میرے بہت ساریاں ذہن دے وچ نے تے وقت قلیل ہے موضوع بڑا طویل ہے میں چاہنا جلدی کچھ ایک دو گلاں جناب دے گوشت گزار کیتیاں جان سلطان محمود غزنوی نے ایک دن علاقہ فتح کرنے واسطے نا اپنی فوج نال لئی کہ خراسان دے علاقے میں چلا گیا غزنی تو ٹریا خراسان دا علاقہ فتح کردیاں نا جدو خراسان پہنچیا نا ذہن وچ خیال آیا اے خراسان دے علاقے وچ ایک نال ایک قصبہ ہے بستی ہے جنہوں کہندے نے خرقان اس خرقان بستی وچ ایک اللہ دا ولی رہندا ہے جدا نام حضرت خواجہ ابو الحسن خرقانی ہے
خواجہ ابو الحسن خرقانی اللہ دا ولی ہے، او دی بارگاہ بھی جانا چاہیے، جا کے حاضری دینی چاہیے۔ سلطان محمود غزنوی دے ذہن جدو خیال آیا نا، سنو عقیدت کی ہوندی ہے، پیران دا ادب کی ہوندا ہے، جدو اے ذہن سوچیا نا کہ میں نیڑے آیا تے ہن ہوک چلیے دربار تو آپ دے آستانے تے حاضری دے کے جائیے، پھر اپنے آپ مخاطب کر کے آندا گل سن، آیا تو علاقہ فتح کرن ہے تے اے تے بےدبی ہے، آیا تو اپنے کام میں حکومت دے کام آیا تے جاندے آنا پہ بھائی میں ابو الحسن خرقانی دی بارگاہ بھی جو حاضری دے جاؤں، اے گستاخی انج نہیں ہونا۔ ہن کی ہوئے گا، آنے واپس غزنی جاواں گا تے غزنی فوج اوتھے چھڑ کے چند اپنے سوار نال لے کے ارادہ کر کے آواں گا ابو الحسن خرقانی دی بارگاہ چلا۔ پیر صاحب آج لوگ کہتے ہیں نبی کی بارگاہ میں ارادہ کر کے جانا نہیں ٹھیک۔ سلطان محمود غزنوی دا کیا عقیدہ ہے؟ نبی پاک دی بارگاہ چ نہیں، آندھنے ابو الحسن خرقانی دی بارگاہ جاواں گا تے کروں ارادہ کر کے جاواں گا۔ واپس آ گیا غزنی چ، پھر اپنے نال چند سوار لے، چلو بھائی کتھے جانا ہے؟ خرقان جانا ہے، ابو الحسن خرقانی دی بارگاہ۔ اللہ اکبر، سننا ذرا۔ سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ سفر کر دیاں جدوں خرقان بستی دے قریب آئے نے، آپ نے اپنے غلام نو فرمایا چل بستی بھی چلا جا، ابو الحسن خرقانی دی بارگاہ بھی ٹر جا تے جا کے آنکھیں جناب شہروں پنے۔ تو سلطان محمود غزنوی آ کے کھلوتا ہے کہ جناب اسی ایڈی دوروں تھانوں ملن واسطے آئے ہاں تے تہاڈا بھی تے حق بندا ہے نا، اسی اینا لمبا سفر کر کے آ گئے ہاں، تسی شہروں بننے نکل کے ساڈا استقبال کرو، آخر اسی بادشاہ سانو آ کے ملو۔ آپ نے اپنے غلام نو فرمایا جا کے سلطان محمود غزنوی فرمایا ابو الحسن خرقانی نو جا کے کہو جناب اسی غزنی وچوں چل کے تہاڈی زیارت کرنے واسطے آئے ہو تے ہن تسی انج کرو اے شہروں بننے نکل کے ساڈے نال ملاقات کرو۔ تے آپ نے اپنے غلام نو ایک اور جملہ بھی فرمایا اگر اللہ دا ولی اس گل نو نہ منے تے انہوں قرآن دی آیت پڑھ کے سنائی۔ اللہ فرماندا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، اللہ فرماندا ہے اللہ دی بھی اطاعت کرو، اللہ دے رسول دی بھی اطاعت کرو، تے جڑا تہاڈا حاکم ہوے او دی بھی اطاعت کرو۔ فرمایا جا کے ابو الحسن خرقانی نو میرا پیغام دے دے۔ غلام چل دیاں جدوں ابو الحسن خرقانی دی بارگاہ دے اندر آیا آ کے سلام کیتا ہے، ابو الحسن خرقانی نے وعلیکم السلام فرمایا، سلام دا جواب دے کے فرمایا آپ ہی پہلیا کیویں آیا ہے؟ آندا جناب میں سلطان محمود غزنوی دا غلام، میرا بادشاہ شہروں پار کھلوتا آیا ہے تے بادشاہ پہ آیا ہے میں اینا لمحہ سفر کر کے تھوڑے کول آیا، تسی بھی بننے نکل کے میرا استقبال کرو۔ آپ نے فرمایا میں بادشاہ نو کی کراں، میں مصطفیٰ دا کمیاں۔ فرمایا بادشاہ نو میں کی کراں، فرمایا میں مصطفیٰ دے درد نوکراں۔ انہیں آکھیا جناب اگلا حکم بھی سن لو۔ فرمایا کی حکم ہے؟ آکھن لگا جناب اللہ پہ فرماندا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی بھی اطاعت کرو، تے جڑا تہاڈا حاکم ہے او دی بھی اطاعت کرو۔ ہن غلام جس ہستی نو اے قرآن دی آیت پڑھ کے سنا رہے ہیں وہ بھی کوئی معمولی بندہ نہیں، وہ بھی حضرت با یزید بستامی دا مرید خاص ہے۔ ابو الحسن خرقانی نے جدوں غلام دا جملہ سنے ہیں چہرے تے جلال آ گیا۔ آپ نے فرمایا گل سن، اے بادشاہ نو جا کے کہے اللہ دا حکم ہے اطیعوا اللہ، اللہ دی اطاعت کرو، و اطیعوا الرسول، اللہ دے رسول دی اطاعت کرو، و اولی الامر منکم، تے اپنے بادشاہ دی بھی اطاعت کرو۔ جناب سب تو پہلے اللہ دی اطاعت ہے، او دے تو بعد نبی پاک دی اطاعت ہے، او دے تو بعد بادشاہ دی اطاعت ہے۔ جناب میں تے ہجے اللہ دی اطاعت چی لگیا وہاں، بادشاہ تے بڑی بات ہی چاہے گا۔ فرمایا تو کیڑی سوچا مجھ پہ ہیں؟ جا کے بادشاہ نو آکھ میں تے اللہ دی اطاعت چاہے لگا پہ ہیں۔ اور نہ کہا جناب
بادشاہ ہے وہ بادشاہ جناب تے جناب بادشاہ وانا ٹکرا نہیں لائی دیاں پر ہون جڑا کے بیٹھا ہے وہ بھی کوئی معمولی تے نہیں نا آپ نے فرمایا گل سن آندہ پہ آئے بادشاہ دا استقبال کرو فرمایا جا جا کے بادشاہ نو کہہ دے میں بادشاہ دا استقبال نہیں کرنا کیوں نہیں کرنا فرمایا بادشاہ ہوئے گا تے اپنے گھر ہوئے گا تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں بستر جن کا لگا ہوا ہے آقا تیری گلی میں فرمایا میں مصطفیٰ دے درد نوکراں جا جا کے بادشاہ نو کہے میں استقبال کرنے واسطے نہیں ہونا اے غلام گیا ہے جا کے اندھا جناب دوویں گلاں دسیاں نے پر فقیر ڈاڈا ہے سرکار فقیر بڑا ڈاڈا ہے او نہیں جے مندا سلطان محمود غزنوی کہندے نے چلو جے او نہیں مندا پھر اسی بھی مان جانے ہیں چل بھائی چلنے ہیں غلامانو نال لے کے ابو الحسن خرقانی دی بارگاہ السلام علیکم وعلیکم السلام اگو کی کہندے نے سلطان محمود غزنوی جناب کیا فقر دا جال اے فقر دا جال اے آپ نے فرمایا تڑیاں کسی ہور نو لائیں بادشاہ تے اپنی جگہ تے ہوئے پر میں مصطفیٰ دے دردہ نوکر ہاں فرمایا اچھا گلاں باتاں ہوئیاں خیر بڑیاں طویل گفتگو ہوئی سلطان محمود غزنوی دینال سلطان محمود غزنوی کہندے نے جناب چلو باقی ساریاں گلاں چھڑو اپنے پیر دی کوئی گل سناؤ کی کہندے نے اپنے بولو تو صحیح کی کہندے نے کوئی اپنے سارے بولو نا کی کہندے نے اپنے پیر دی تو آڈے بھی جو جڑا جڑا کسی پیر دا مرید ہے تو آنو کوئی بندہ پوچھے کہ یار اپنے پیر دی گل سنا تے کیویں سناؤ گے اے جی آکھو گے اکو جائیاں جویں دیسی ہوئے دا ساڑا پیر انج آکھو گے جڑے چپ کیتے ہو انج نہ کرو بولن دا سواب چوکھا ہوندا ہے کنج آکھو گے ساڑا پیر کیا شان ہے دی ایندی آکھو گے نا کیا بات ہے جی ساڑھے حضرت صاحب دی پر ابو الحسن خرقانی کو لو جدوں حضرت سلطان محمود غزنوی نے پوچھیا جناب اپنے پیر دی کوئی گل سناؤ حضرت ابو الحسن خرقانی بولے فرمایا اے سلطان محمود سن لے میرے پیر دی گل پہ پوچھنا ہے جنہیں میرے پیر نو بیکھیا ہے او جنتی بن گیا ہے او جنہیں میرے پیر نو بیکھیا ہے او جنتی ہو گیا ہے سلطان محمود غزنوی جدوں اتنا جملہ سنے ہیں چہرے تے جلال آیا ویکھ کے آکھن لگے جناب واہ کیا گل ہے تہاڈا پیر او دی شان نبی پاک نالوں زیادہ ہے آپ نے فرمایا کی مقصد آندا ابو جال بھی نبی پاک نو بیکھیا سی پر او تے جنتی نہیں بنیا ابو لہب بھی تے نبی پاک نو بیکھیا ہے او تے جنتی نہیں بنیا جدوں اتنا جملہ بولیا ابو الحسن خرقانی دے چہرے تے جلال آ گیا آپ نے ویکھ کے فرمایا او بادشاہ سن لے او ابو جال تے ابو لہب نے صرف عبداللہ دا پتر ویکھیا ہے محمد مصطفیٰ ویکھیا ہی کوئی نہیں او نہ صرف عبداللہ دا پتر ویکھیا ہے او نہ صرف محمد بن عبداللہ نو ویکھیا ہے اے نبیان دے امام نو اے ویکھیا ہی نہیں او جنہ مصطفیٰ نو ویکھیا ہے کوئی ابو بکر صدیق بن گیا ہے کوئی عمر فاروق اعظم بن گیا ہے کوئی عثمان ذوالنورین بن گیا ہے کوئی علی شیر خدا بن گیا ہے کوئی بلال حبشی بن گیا ہے آپ نے جدوں یہ جملے فرمائے سلطان محمود غزنوی نے سر جھکا لیا سر جھکا کے عرض کر دیں حضور پھر میرے واسطے کو دعائی کر چھڑو آپ نے فرمایا ہوتے میں 5 ٹائم کرنا وا سلطان محمود کہنے نے جناب ہوتے سارے واسطے کر دیو میرے کلے واسطے بھی کر چھڑو میرے کلے واسطے بھی کر چھڑو جدوں کیا میرے کلے واسطے کرو سلطان محمود غزنوی دا جملہ سن کے حضرت ابو الحسن خرقانی بولے آپ نے فرمایا اے سلطان محمود جا جے دعا دایا کھئی جی میں تیری دنیا محمود ہے تیری عاقبت بھی محمود ہی ہو جائے جی میں
میں تیری دنیا چنگی ہے آخرت بھی تیری چنگی ہو جائے گی. اتنا جملہ کہہ کے ابو الحسن خرقانی دی بارگاہ دے اندر حضرت سلطان محمود کہنے حضور ایک گل ہور بھی ہے. فرمایا کی ہے؟ عرض کی دی حضور میں اتنا لمبا صبر کر کے آیا ہوں تو ہاں بارگاہ دے اندر آیا جناب مینوں جاندیاں کوئی تحفہ بھی دے چھڈو کوئی چیز بھی عنایت فرما دے ہو. حضرت ابو الحسن خرقانی نے جدوں سلطان محمود دا ایک جملہ سنیا ہے آپ نے اپنے جسم تو اپنا جبہ لایا ہے. جبہ لا کے فرمایا آلہ سلطان اے میرا جبہ لے جا. ابو الحسن خرقانی دا جبہ پھڑ کے سلطان نے چمیا ہے چم کے اپنے سینے دے نال لا کے ایک جملہ ہور بولیا کہنے نے جناب غزنی وچوں چل کے صرف تھوڑی زیارت دا ارادہ لے کے آیا ہور مینوں کم کوئی نہیں سی صرف تھوڑی زیارت واسطے آیا وہاں. جدوں حضرت ابو الحسن خرقانی نے سلطان محمود دا جملہ سنیا ہے ابو الحسن خرقانی جلال وچ آ کے فرمایا او سلطان جے تو غزنی وچوں ساڈی زیارت واسطے آیا ہے تے فکر نہ کر لوگ کعبے وچوں چل کے غزنی تیری زیارت واسطے آیا کرن گے. فرمایا جے تو ساڈی زیارت واسطے آیا نا تے لوگ کعبے وچوں ٹر کے تیرے کو جان کرن گے تیری زیارت کرنے واسطے. جی ٹھیک ہے اجازت ہے. فرمایا جا چلا جا. سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ آگے غزنی مختلف علاقے فتح کیتے. آپ نے فرمایا یار ہندوستان میں فتح کرنا چاہیے. ہندوستان دے مختلف علاقے فتح کیتے. ایک مندر سی جنہوں کیا جاندہ سی سومنات دا مندر. کیڑا مندر؟ سومنات. ہندوان دا عقیدہ ہے وہ کہندے ہیں کہ جدو بندہ مر جاندہ ہے نا تے او دی روح سومنات دے کول پیش ہوندی ہے. ہندوان دا عقیدہ ہے کہ جدو بندہ مر جاندہ سی تے او دی روح سومنات دی بارگاہ پیش ہوندی ہے تے او بندے دے جویں دے عمل ہونا سومنات انہوں او دی روح نو انج دی طاقت دیندی ہے. اور انہوں نے یہ بھی عقیدہ سی آندے سن اے جڑا دریا وچ پانی انج اٹھدا ہے تے بہندا ہے نا جڑیاں لہراں نے آندے نے اے لہراں جڑیاں نا اے سومنات دی عبادت کردی جان. اور او مندر دے وچ بت اتنا بڑا سی 5 گز دا بت لمبا چوڑا 5 گز دا 2 گز زمین وچ سی 3 گز اونچے. اور او دے مندر دے وچ ایک بڑی بڑی اس طرح زنجیر بنی ہوئی سی. زنجیر دا وزن سنو گے تے حیران ہو جاؤ گے 200 من دی سونے دی زنجیر بنی سی. 200 من دی سونے دی زنجیر. اور او دے نال ٹلیاں بنیاں سن جڑیاں ٹن ٹن کر کے وجدیاں سن. او ٹلیاں بھی سونے دیاں. اتنا بڑا انہاں دا او مندر تے اس مندر دے اندر 2000 ایک روایت دے پیش نظر 3000 آدمی ہر ٹائم اس مندر دے وچ رہندے سن. اتنے بندے ہر ٹائم اس مندر دے وچ رہندے سن. اور 500 گان والیاں بیبیاں ہر ٹائم دے وچ واجیاں والے بندے وچ ہر ٹائم وہ واجے بجاندے رہندے نے وہ بیبیاں گاندیاں رہندیاں نے. سلطان محمود غزنوی نے آکھیا اتنا بڑا کفر کر دے پہنے ساڈے قریب رہ کے چلو ہاں پہلا اس مندر نو تے ٹائیے. کی فرمایا اس مندر نو او بولو صحیح دا اس مندر نو ٹائیے. سلطان محمود غزنوی نے 16 حملے کیتے تھے. 16 حملے جیڑا بھی حملہ کرن لیکن کامیابی نہ ہوئے. 16 حملے کر لے تو محمود غزنوی تھک کے بہ گئے. ہن کی کرا لڑائی کرنے واسطے ادھر مسلمانہ دیا فوجاں ادھر ہندوان دی فوج جتنے راجے مہاراجے ایسن سب کٹھے ہو گئے سومنات نو بچان واسطے مندر نو. اللہ اکبر کبیرہ. سلطان محمود غزنوی نے جدو انہوں نے لشکر ویکھیا نا اپنے لشکر التیان ماریا. ویکھ کہندے نے میرا لشکر تے ادھا بھی نہیں انہوں نے مقابلے ہن فتح کیویں ہوئے. کاش کے ساڑھے بادشاہاں دا مائنڈ بھی انجدہ بن جائے. ساڑھے بادشاہاں دا مائنڈ ذہن انجدہ بن جائے. کیویں دا ذہن سننا. سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جدو انہوں نے لشکر ویکھیا ہے لشکر دی تعداد ویکھی. سلطان محمود غزنوی نے ویکھ کے ذہن وچ خیال آیا میرے کول حضرت ابو الحسن خرقانی دا ایک
जुब्बा सी जिहड़ा मैं लैके आया। आप अपने जल्दी नाल ओ संदूक विचों ओ जुब्बा कढिया है, जुब्बा कढ के इंज हत्थां ते रखिया है, हत्थां ते रख के सिर सजदे विच रख दिता। रो के अर्ज कीती मालिका अज 16 हमले मैं कर चुकिया पर मंदिर फतह नहीं हुंदा। या अल्लाह तेरे एक बंदे अबुल हसन खिरकानी दे जिस्म ते पै होए जुब्बे नू हाथ चुक के तेरी बारगाह विच इल्तिजा करना। या अल्लाह इस जुब्बे दा वास्ता ही मैनू फतह दे दे। या अल्लाह तेनू इस जुब्बे दा वास्ता ही मौला मैनू इस मंदिर ते फतह अता फरमा दे। जदों इतना जुमला किया है हजे सिर सजदे विचों चुकिया नहीं, चाक मेरे काले बदल आ गए, हर पासियों काले बदल आ गए, अज बिजलियां कड़कन लग पईयां, ये बदल चमकन लग पे और इतना अंधेरा हो गया कि हिंदुओं की फौज नू मुसलमानों का लश्कर नजर ही नहीं आया। हिंदू अपने बंदियां नू वड वड के सुटन लग पे। ये 17वां हमला ये जदों सुल्तान महमूद गजनवी ने करना चाहा अबुल हसन खिरकानी दा जुब्बा हत्थां ते चुक के ओदा वास्ता दे के रब दी बारगाह च दुआ कीती। हिंदू अपने फौजियां नू आपे मारना शुरू हो गए। अबुल हसन खिरकानी दा जुब्बा ओदे सदके चल्ला ने मुसलमानां नू फतह अता फरमा दी। जदों फतह हुई है रात दा टाइम होया है, हजरत सुल्तान महमूद गजनवी बिस्तर ते सुते ने, रात का टाइम है, अबुल हसन खिरकानी ख्वाब विच आ गए। फरमाया ओ सुल्तान महमूद ओ मेरा जुब्बा बड़ा सस्ता बेच छड़ी रही। अर्ज की हजूर किवें? फरमाया सुल्तान मेरा जुब्बा हाथ रख के आख्या सही अल्लाह इस मंदिर ते इस जुब्बे दा सदका मैनू फतह दे दे। ओ सुल्तान अगर इंज दुआ करदा या अल्लाह इस जुब्बे दा सदका सारी कायनात दे काफरां ते फतह दे दे, रब तावी फतह अता फरमा छड़ने। अगर इस जुब्बे दा वास्ता दे के दुआ करदा या अल्लाह सारी दुनिया दे काफरां ते मैनू फतह दे छड़, फरमाया इस जुब्बे दा सदका अल्लाह तेनू सारी कायनात दे काफरां ते फतह अता फरमा छड़ने। अच्छा हुण जंग मुक गई, जंग खत्म हो गई। अबुल हसन हजरत सुल्तान महमूद गजनवी आपने फरमाया आ जड़ा बोते ना सोमनाथ दा इनू भन्नो। की फरमाया? इनू तोड़ दियो। जेड़े हिंदू सन उन्हें हाथ जोड़ ले, उन्हें कहा सुल्तान तेनू जो चाहिए ना लै जा पर इस बुत नू ना तरोड़। इन्ना सोना असी तेनू देने आ, इन्ना चांदी असी तेनू देने आ, मोती जवाहरात जो चाहिए असी देने आ पर इनू ना तोड़। आपने फरमाया अच्छा मैं दसना तुहानू। चुप कर गए। आप दे जेड़े नाल साथी सन आ गया दे जनाब की प्रोग्राम बनाया? फरमाया इनू तोड़ना है। उन्हें कहा जनाब ये तोड़न नाल ना ते बुत बरस्ती मुकनी है ते जनाब इनू रहन देने आ, इन्ना सोना लभदा पिया। की फरमाया? आंदे ने इन्ना सोना चांदी लभदा ते लैके असीं अपने पासे जाने आ, खान खसमां दा सिर फिरदे रहन जिवें मर्जी। हुण जेड़ा जुमला सुल्तान महमूद गजनवी ने बोलिया कमाल जुमला सी। आपने फरमाया हाँ हाँ गल बिल्कुल ठीक तुसां आखी है कि अगर असी इस बुत नू तोड़ भी देने ते बुत परस्ती ते मुकड़ी नहीं इथों ते सानू मालो दौलत भी हथ आ जाएगा। पर ये दसो अगर मैं पैसे लैके सोना चांदी लैके इथों टुर जावां बुत नू कुछ ना खां, क़यामत तक लोकां आखना है सुल्तान महमूद गजनवी विक गया सी। हाय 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 काश के तुसी जुमला समझ आंदे ते सुभान अल्लाह ते आखना चाहिए सी तुहानू। सुल्तान महमूद गजनवी ने फरमाया थोड़ा जा वाली बरी करना जरा। आपने फरमाया अगर मैं अज ये बुत छड़ दिता इनू तोड़िया ना क़यामत तक आने वाले लोग ही आखदे रहणगे, लोग आखणगे सुल्तान ये बुत फरोश सी, बुत बेच के टुर गया। फरमाया मैं ये अपने दामन ते दाग नहीं लगन देना। आंदे ने जनाब फिर तुसी की कहलवाना चाहते हो? फरमाया मैं ये नहीं कहलवाना चाहता कि लोग आखदे रहन सुल्तान महमूद बुत फरोश सी, बल्कि क़यामत तक हिंदू जदों भी जम्मणगे सिर चुक के आखणगे सुल्तान महमूद बुत फरोश नहीं सी, बुत शिकन बन के आया सी।
دنیا قیامت تک آکھے گی سلطان محمود بت بیچ کے نہیں سی گیا بلکہ بت ٹکڑے ٹکڑے کر کے گیا سی خدا دی عزت دی قسم ہے اج بھی ہندو جدو نا سندا نا سلطان محمود غزنوی دا تے ایک واری کمب جاندا ہے کیوں غیرت مند بادشاہ سی نا غیرت مند بادشاہ سننا ایک دن سلطان محمود غزنوی اپنے دربار وچ بیٹھے ہیں انج دیکھیا دربار پرے ہے عوام دے نال آپ نے فرمایا میرے درباریوں تواڈے وچوں کوئی بندہ انج دا ہے جیڑا مینوں خواجہ خضر دی زیارت کروا دے وے ہائے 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 کیا کیا جیڑا تواڈے چوں مینوں خواجہ خضر دی بولو صحیح جیڑا تواڈے چوں مینوں خواجہ خضر دی جدو اتنا جملہ بولیا پورے دربار تے سناٹا تاری ہو گیا کوئی بندہ نہ بولیا سارے سر جھکا لائے تھوڑی دیر بعد سلطان محمود غزنوی نے دوسری مرتبہ پھر فرمایا کوئی ہے تواڈے وچوں جڑا خواجہ خضر دی مینوں زیارت کروائے پھر کوئی بندہ نہ بولیا تیسری مرتبہ پھر آپ نے فرمایا او ایڈا بڑا دربار ہے پریا دربار او کوئی بندہ ہے انجدا جڑا مینوں خواجہ خضر دی زیارت کروائے کوئی بندہ نہ بولیا سب تو پچھلی لائن چوں ایک بندہ ٹردیاں بادشاہ دے اگے آ کے کھلو گیا آندا جناب میں کرانا زیارت کی آکھیا بولو صحیح کی آندا ہے میں کرانا جننے نیڑے وزیر بیٹھے سن انہوں سارے سر چکے دیکھے ایک کرائے گا زیارت بادشاہ وے کیا تو کرانی ہے جی جناب میں کراواں گا فرمایا کدن کرانی ہے کدن کرانی ہے پیر صاحب اس بندے نے جواب بڑا پیارا دیتا آندہ جناب گل ہے خواجہ خضر ویکھنا کوئی ایڈا سوکھا کام تھوڑا ہے آپ نے فرمایا وہ تو مینوں بھی پتہ بڑا اوکھا ہے پر دس کیویں ہن کدن زیارت کروانی ہے آندہ جناب کچھ ٹائم لگنا ہے فرمایا کنا آندہ 6 مہینے کنے مہینے بولو صحیح کنے مہینے 6 مہینے آپ نے فرمایا 6 مہینے آج کی کریں گا آندہ جی میں دریا دے کنارے بے کے چلا کٹنا ہے کنے مہینے ویسے وہ بھی چلے آدھا کمال سی ہوئی جنہیں 40 دن میں ٹپا دیتے انہیں آکھا جی 6 مہینے دا چلا سلطان محمود غزنوی فرماندے نے بڑی گل 6 مہینے دا چلا آندہ جی خواجہ خضر ویکھنے نہیں جے پھر آپ نے فرمایا تو 6 مہینے دی گل کی تھی تو سال بھی ٹائم منگے تے میں دینا تے تیار ہاں چل ٹھیک ہے ہاتھ بن کے آندہ جناب گل سنو میں ماڑا بندہ محنت مزدوری کرنا لا تے میرے بال بچے کرنے تے جے میں چلے تے ٹر جاواں پیچھے بچے نوں ٹکر کنے دینا ہے جے میں پیر صاحب چلے تے ٹر جاواں آئے آئے میں چلا لان ٹر جاواں تے بچے نوں ٹکر کون دے گا جناب پہلا میرے نال وعدہ کرو فرمایا کی 6 مہینے دا ٹکر کر تساں پہنچانا ہے چلا میں کٹاں گا اچھا بادشاہ بھی کمال سی آپ نے فرمایا وعدہ رہا تو 6 مہینے دا چلا لا ٹکر تیرے گھر بھی جائے گا جتھے بے کے چلا کٹیں گا اتھے بھی 3 ٹائم میں بھیجاں گا ٹھیک ہے ٹر گیا ایک دن 2 دن 3 دن ایک مہینہ 2 3 4 5 6 جدوں 6 مہینے گزر گئے سلطان محمود غزنوی نے فرمایا بلاؤ اس بندے نو جڑا چلا لان گیا ہے جدوں آپ دی بارگاہ دے اندر آیا فرمایا ہاں بھائی چلے والے آ 10 ہن 6 مہینے پورے ہو گئے نے 10 کدن زیارت کروانی ہے آندا جناب گل ہے چلا پیا کٹدا سا وظیفے کردا سا وظیفے کر دیاں جناب 2 وظیفے اگے پیچھے ہو گئے نے 2 وظیفے فرمایا پھر آندہ جی ہن انہوں نے سدھیاں کرنا ہے فرمایا کنا ٹائم لگے گا آندہ جی 6 مہینے پھر لگ جائیں گے آئے آئے کنے مہینے وہ بولو صحیح کنے مہینے آندہ جناب 6 مہینے پھر لگن گے آپ نے فرمایا کوئی پریشانی نہیں تو 6 مہینے پھر لا آندہ جناب تے لنگر فرمایا لنگر دی ٹینشن نہ لے تیرے گھر بھی جائے گا تیرے کول بھی جائے گا تو زیارت کروان والے پاسے سوچ بس
اللہ اکبر کبیرہ ٹر گیا 1 2 3 4 دن 5 دن مہینہ 2 3 4 5 6 مہینے جدو لنگ ہے نا سلطان محمود غزنوی نے سپاہی نو بلایا فرمایا اور آئے نا جی جناب فرمایا لے آئے نا انہوں جڑا چلا لان گیا ہے نعرہ تے تسا مردی نہ مارنا سبحان اللہ تے ایک باری اچھی ساری آنکھوں پیار نہ بولو در ایک باری سبحان اللہ سلطان محمود غزنوی نے فرمایا بولا جدو بندہ آیا ہے آپ نے فرمایا 10 بھائی چلا پورا ہو گئی آنا جناب بالکل ہو گیا ہے فرمایا کو وظیفہ اگے پیچھے تے نہیں ہویا آنا نہیں جی بالکل فٹ ہے فرمایا ہون 10 زیارت کدن کروانی جدہ فرمایا 10 زیارت کدن کروانی ہاتھ جوڑ کے اندھا جناب کتھے میں کتھے خواجہ خضر حضور کتھے میں کتھے خواجہ خضر فرمایا کہنا کی چانے آدھا جناب میں تے ماڑا جا بندہ ماں بھوکھ نال مردہ پیاسا تساں فرمایا کیڑا ہے جڑا خواجہ خضر دی زیارت کروائے بندہ کوئی نہیں بولیا تو جی وری پھر فرمایا جے پھر کوئی بندہ نہیں بولیا تیجی وری فرمایا جے پھر کوئی نہیں بولیا میرے دل وچ خیال آیا کہ بندہ تے وچوں بولدا کوئی نہیں چل ٹیم ہی کڈ 6 مہینے دا ٹکر تے سدھا کر لے جناب میں کیا بھی ٹکر تے 6 مہینے دا سدھا کرو جناب میں تے اس واسطے اور میں تے 6 مہینے جو کر لے تے ہن اگوں آندا جی میں کیا 6 مہینے سوکھے لنگانے 6 ہور کڈ لواں سوکھے جا کر کے اللہ اکبر اچھا ہن اگے جملہ بڑا کمال ہے آپ نے فرمایا وہ پورا سال چلے تے گیا رہے ہیں زیارت پھر کوئی نہیں پتہ لگیا ہے جدہ چلے آلام زیارت لبدی بھی کوئی نہیں عارفان دے سلطان نے بڑی مزے دی گل کی تھی یہ تھے ایسا جی میں تسی سبحان اللہ کی نا میرا دل کردہ میں رہن ہی نہیں عارفان دے سلطان ہوئے تھے جی عارفان دے سلطان بول کے فرماندے نے تسبیح پھری پر دل نہیں پھری اب بندے تو آڑے اگو لنگے لگے لے خالی نہ لنگ جان سبحان اللہ ادھر میرے آلتے ادھر کچھ ہو رہا تسبیح پھری پر دل نہیں پھری یقین ہے نا تسبیح یہ پڑھ کے پر کچھ بھی نہیں کھٹیا ایک لینا چلیا یہ بڑے کے جاگ بنا اے تُدھ نہیں جم دے اے یا حضرت باغو اے پھامیں لال ہمن کڑے کے آنکھاں لگا جناب سال چلا کٹے اور میں ان کے سال پورا ہو گئی ہون 10 زیارت آندا جی میں ماڑا جی میں نہیں جی زیارت کروا سکتا آپ نے ادھر بیٹھے وزیر والو بیکیا فرمایا 10 بھائی اے تو بندے نے میرے نہ بولیا جھوٹ اے دی سزا کی ہونی چاہیے ہوں اس وزیر تو بھی صدقے جاواں جنہیں مشورہ دیتا پیر جی وزیر تو بھی صدقے جاواں انہیں آکھیا جناب اس بندے دا گناہ کوئی چھوٹا نہیں بڑا وڈا ظلم کیتا ہے انہیں بڑا وڈا جھوٹ بولے تھوڑے نال پھر بادشاہ نال انہی سزا ایویں انہوں چوک وچ لمیاں پا کے انہی تون تے چھری پھیرو انہوں زبا کر دیو ایدی سزائے میں یہ تشریف لے آؤ انہوں کہہ دی سزائے میں تون تو چھری پھیر کے انہوں زبا کرو اس مجمع بچوں ایک سونی صورت والا بابا اٹھیا آئے آئے سونی صورت والا ایک بابا اٹھیا آدھا بادشاہ واقعی بھی اس بندے ٹھیک آکھے انہوں انجے ہی آکھنا چاہیے دا سی انہی گل کر کے بابا بہ گیا بادشاہ نے دوجے بلو بیکھیا 10 بھئی دی کی سزا ہے
انہیں آکھا جناب یہ دا کوئی چھوٹا جرم نہیں بڑا بڑا جرم ہے یہ بادشاہ نہ جھوٹ بولے ہے یہ دی سزا اتنی نہیں کہ انہوں چوکج لمحہ پا کے چھری پھیر دیتی جائے یہ دی سزا انہوں چوکج کھلار کے یہ دے آلے دوالے کتے چھڑے جان تے کتے وڈ وڈ کے انہوں کھا چھڑن یہ دی سزا ہے وہ پھر بابا جی اٹھے انہوں نے کہا بالکل بھائی انہیں ٹھیک آکھا ہے انہوں انجی آکھنا چاہیے سی انہی گل کر کے وہ بابا جی بہ گئے بادشاہ نے آنجے ویکھیا دوجے پاسے آکھا تو دس ہاں بھئی یہ دی سزا کی ہے یہ دی سزا دس تیسرا وزیر بولے انہیں آکھا جناب پہلی گل لے وے اگر میرے تو پوچھ دے ہو اس بندے نے جڑا جھوٹ بولے ہے یہ دے جھوٹ بولنا تو آڈی شان فرق تے کوئی نہیں آیا تے دوسری گل لے وے جناب اے ویکھو تو صحیح وہ جھوٹ بولن تے مجبور کیوں ہو ہے انہیں جھوٹ بولے کس وجہ تو ہے جناب میرے تو پوچھ دے ہوتے وجہ ہے وے وہ پکھا پیا مردہ سی تے انہوں پکھنے مجبور کیتا جھوٹ بولن دے تے جب میرے تو پوچھ دے ہو نا میرا مشورہ پوچھ دے ہو تے انج کرو انہوں معاف کر دے ہو انہوں بولو درہ انہوں معاف کر دے ہو وہ بابا جی پھر اٹھ کے کھلو گئے انہوں کیا بادشاہ واقعی بھئی انہیں بھی ٹھیک آکھے انہوں انجی آکھنا چاہیے دا سی جدوں ادھر آلے وزیر ادھر آلا تنہ دی باری بابے نے کہہ رہا ٹھیک آکھیا ٹھیک آکھیا ٹھیک آکھیا وہ بابا جی گل آکے نہ تھلے بہ گئے بادشاہ دا چہرہ جلال نہ سرخ ہو گیا بادشاہ نے بولا کیا بابا جی گل میری سمجھ نہیں آئی آکھن لگے جناب کیڑی چیز سمجھ نہیں آئی بادشاہ بول کیا ہے اس وزیر آکھیں انہوں چوک لمحیاں پا کے چوک وچ لٹا کے ادھے گلے تے چھری پھیر دیو تسا آکھیا انہیں ٹھیک آکھیا دوجے نے آکھیا کتے چھڑ کے انہوں مارو تسا آکھیا انہیں بھی ٹھیک آکھیا تیجے نے آکھیا انہوں معافی دے چھڑو ادھے بعد بھی تسا آکھیا انہیں بھی ٹھیک آکھیا اے بابا جی دسو سارے ٹھیک کیویں ہو گئے نے او بابا جی بولے بابا بول کے آکھن لگا آندھا بادشاہ سن لے جڑا پہلا بندہ ہے جنہیں آنکھیں چوک لٹا کے ادھے گلے تے چھری پھیرو گلے وے اے بندہ ایک کسائی ہے ادھا پیو ادھا دادا کسائیاں دا کم کر دے رہے ہیں اس باتے دے اس خون نے جوش مارے ہیں تائیں نے آنکھیں انہوں چوک لٹا کے گلے تے چھری پھیر دیو کہ میں تائیں آنکھیں انہیں بھی ٹھیک آنکھیں دوجے نے آکھیا کتے چھڑو گالے وے ایدہ پیو ایدہ دادا ایدہ پردادا اے بادشاہ دے کتے نو آنے رہنے تا انہیں کتیاں دی گل کی دیئے کہ میں تا آکھیا انہیں بھی ٹھیک آکھے کہ بابا اے بادشاہ جڑا تیسرا وزیر ہے جنہیں آکھیا انہوں معاف کر دیو بابا بادشاہ اے دی بجائے وے اے کوئی بندہ معمولی نہیں ہے اے سید زادہ ہے سید زادہ ہمیشہ معافی کر رہا ہے اے سید زادہ ہمیشہ معاف کرنے والا ہے انہیں تایا کیا انہوں معاف کر دیو جدو سلطان محمود غزنوی نے اتنا جملہ سنے کہ بادشاہ ہیں جب ویکھے اپنے اس وزیر والوں ویکھے آکھن لگے او میرے غلامہ او دس آج تک تو یہ کیوں گل چھپا کے رکھی ہے کہ تو دس ہی نہیں کہ تو سید زادہ ہے وزیر بول کے آنا بادشاہ میں آکھیا کیڑی ضرورت ہے مشہوری کرن دی بس چپ کر کے وقت پہ گزرنا سی پر بادشاہ آج ایس بابے نے آج میرا پردہ فاش کیتا ہے انہیں میرا پردہ فاش کیتا ہے آج میں ادھا پردہ فاش کر دینے بادشاہ آکھن لگا کی میں وہ وزیر بول کے آکھن لگا بادشاہ ایک سال ہو گیا تینوں آدھا پہ میں خواجہ خضر ویکھنا ہے خواجہ خضر ویکھنا ہے او بادشاہ سن لے آج ایڑا گل گلتے اٹھ کیا دے پہ ٹھیک آکھیا ہے ٹھیک آکھیا ہے ٹھیک آکھیا بادشاہ تیرے دربار وچ اے کھلون والا معمولی بابا نہیں ہوں ایدہ نائی خواجہ خضر السلام ایدہ نائی خواجہ خضری سبحان اللہ پیار دن اللہ خود رہے کوری پھر مل کے بولو رہے کوری سبحان اللہ ویکھ کے نا انج کر کے بادشاہ اندھا واہ سید زادیا کیا بات اور نبی دا کرانا ہے ہی وراء الورائے یہ تو آڑا ذوق ہوئے تھے تھوڑا جا مزہ لے لیے تھے مل کے بول کے آکو اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا وراء الورائے
اللہ ماشاءاللہ جنہ پڑھیا اللہ انہوں نے مدینے لے جائے جنہ نہیں پڑھیا اللہ انہوں نے بھی لے جائے ہون جنہ چھتی جانا ادھرا مل کے مرنا اچھی ساری پڑھے اللہ اللہ نبی کا گھرانا اللہ اللہ یہ گھرانا برا سجے کھبے دیکھو کیڑا کیڑا پڑھدا تے کیڑا نہیں جڑا نہیں پڑھدا نو ہاتھ لا گیا حضور دے گھرانے دی گل پڑھ مل کے اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس میں حسنین حسنین بولو بولو اس میں حسنین ہے فاطمہ ہے اس میں حسنین اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے 357 ہجری کے اندر آپ دی ولادت ہوئی اور غزنی شہر کے اندر آپ دی وفات ہوئی وفات تو تقریباً 1000 سال بعد 1973 جدوں غزنی وچ زلزلہ آیا نا زلزلہ 1973 غزنی وچ جدوں زلزلہ آیا تو سلطان محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا مزار شریف پھٹ گیا آپ دی قبر تریڑ آ گئی اور اتنی تریڑ آئی کہ آپ دا کفن مبارک نظر ہون لگ گیا 1000 سال بعد کتنے سال بعد او بولو صحیح کتنے سال بعد تقریباً 1000 سال بعد آپ دی قبر پھٹ گئی وچوں آپ دا کفن نظر ہون لگ پیا وہ جڑی اتے لوگ سن حکومت انہوں نے اتوں اس طرح کیتا وہ جڑی اٹھاں سن انہوں اٹھاں نو پتھراں نو پیچھے کیتا جدو پیچھے کیتا دنیا والیاں دیکھا تواڈے فیصلہ آباد دے مولوی جڑے بڑے بڑے نے نا بڑے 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 نہ لینا کی جمعے دی پاک نشستے کیڑی ضرورت نہ انہاں بھی آکھیا آندے نے قبر جدو کھولی گئی سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ دے وصال ہوئے 1000 سال بیت چکا ہے جدو انج کفن نو ہاتھ لایا انج لگدا سی جی میں کفن بھی اج ہی دیتا ہے ہائے انج لگدا سی جی میں کفن بھی اج دیتا ہے تے کفن جدو چہرے تو ہٹایا انج لگدا سی جی میں مصطفیٰ دا غلام ہونے ہی اجے آرام کردا پیا ہے دل والا بول کے اندر زمین میری نہیں ہوتی زمن میلا تا زمین میری نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والی ہستی جنہاں ساری زندگی نبی پاک دے نام دا بھی حیا کیتا ہے مدینہ شریف آخری جملہ کر کے اجازت چاہنا مدینہ پاک گیا نا مدینہ شریف میں پہلے کیتا سی موضوع بڑا طویل ہے کیڑی گل کراں اس عاشق دی مدینہ شریف دی جدو گلی چ گئے نا تے موڈے تے پا لئی مشک پانی والی تے مشک پا کے نا تے مدینے دیاں گلیاں چ پانی پہ ترنکن ہائے ہائے مدینے دیاں گلیاں چ پیر جی جے اجازت ہوے تے 2 منٹ اتھے لا لواں ذوق واسطے سبحان اللہ ہولی ہولی آکھو ایک واری ذرا چلو انج کر لو مدینے دیاں گلیاں اندر
سلطان محمود غزنوی انج پانی دا چھڑکاؤ پہ کر دینے کسے ویکھ کے آکھیا اے تے غزنی دا بادشاہ ہے آکھے اندر جناب تسی تے غزنی دے بادشاہ اے تے موڑے تے مشک پا کے گلیاں وچ پانی پہ تروک دیو سلطان محمود غزنوی جدوں اتنا جملہ سنے عاشق دا جدوں جملہ عاشق سنے اکھاں بچوں آنسو جاری ہو گئے رو کے فرمایا بیلیا اے بادشاہ میں غزنی وچ ساں ایتھے مصطفیٰ دا کمی بن کے آیا اساں ویکھے سجنا دے گلیاں محلے اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راواں نو ملے ولی غوث بیٹھے نے راواں نو ملے ولی غوث بیٹھے نے راواں نو ملے اور خدا بھی سلام دے تحفے پیا کلے کہ جبریل جھک جھک کے بہندے نے تھلے جبریل جھک جھک کے بہندے نے تھلے پیادہ شہر ہے وہی بس بلے بلے مل کے آنکھوں پیادہ شہر ہے وہی بس بلے بلے پیادہ شہر ہے وہی بس بلے بلے سلطان محمود غزنوی نے فرمایا بیلیا اے بادشاہ غزنی وچاں اے تھے مصطفیٰ دے دردہ کمی بن کے آیا وہاں ریاض الجنہ وچ جا کے سلطان محمود غزنوی اپنے گوڈے زمین تے منہ تے مارے نے ہاتھ انج زمین تے رکھے نے اپنی داڑھی مسجد نبی شریف دے اندر ریاض الجنہ وچ پھیر دے پہنے کسی آکھیا بادشاہ ایک ہی پیا کرنا ہے سلطان دی آنکھاں چوں آنسواں دا سیلاب مڑایا اب بول کے اندر او یارا او میرا عقیدہ تے ایمان ہے او اس داڑھی دے نال مصطفیٰ دے دردی جڑی مٹی لگ جائے گی اس وال نو بھی جہنم دی اگ نہیں